آؤ میرے دوستوں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بھی تشریف فرمانے، میرے آقا علیہ السلام دے صحابہ کرام بھی تشریف فرمانے۔ تھوڑی دیر تو بعد حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ مصطفیٰ دے وچ حاضر ہوئے۔ میرے آقا علیہ السلام دی نظر مبارک جدوں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے چہرے دے اوتے پئی، میرے آقا علیہ السلام نے حضرت عثمان غنی نو اپنے قریب کیتا، قریب کر کے نبیاں دے سردار نے فرمایا، اے عثمان تقتل وانت تقرأ سورۃ البقرہ فتقع من دمک علی فسیکفیکہم اللہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، اے عثمان تانوں شہید کیتا جاوے گا، ظلمن قتل کیتا جائے گا، شہید کیتا جائے گا، تے جس وقت تانوں شہید کیتا جائے گا اس وقت تسی سورہ بقرہ دی آیت مبارکہ تلاوت فرما رہے ہوگے، تے جس وقت آپ دے جسم مبارک دے اوتے زخم لایا جائے گا، آپ دے جسم مبارک دے زخم دے وچوں جیڑا پہلا خون دا قطرہ گرے گا وہ قرآن پاک دی سورہ بقرہ دی اے آیت مبارکہ فسیکفیکہم اللہ، اس آیت مبارکہ دے اوتے تواڈے خون دا پہلا قطرہ گرے گا۔ کی میرے آقا علیہ السلام نے شان بیان فرمائی کہ جدوں تانوں شہید کیتا جائے گا اس وقت تسی سورہ بقرہ دی تلاوت کر رہے ہو۔ اللہ تعالیٰ انہاں پاکاں دے پاک ذکر دا صدقہ سانو سب نو قرآن دی محبت نصیب فرما دے اور قرآن پاک پڑھن دی تے سمجھن دی اللہ تعالیٰ توفیق عطا فرما دے۔ پھر میرے آقا علیہ السلام نے فرمایا، وَتُبْعَثُ يَوْمَ الْقِيَامَةِ أَمِيرًا عَلَىٰ كُلِّ مَخْذُولٍ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دن ہر مظلوم دا امیر اے عثمان غنی تانوں بنا کے تے میدان محشر دے وچ لے آندا جائے گا۔ اے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کتنے مظلوم نے، اللہ اکبر کبیرہ۔ جدوں آپ نے مدینہ طیبہ ہجرت فرمائی ہے، آپ دی ہجرت تو پہلے جناب علی مدینہ طیبہ دے وچ ایک ہی کنواں سی جدا پانی پین دے قابل سی تے مسلماناں واسطے بڑی مشکل سی، کیونکہ کنویں دا مالک ایک یہودی سی، وہ مسلماناں دے کولوں رقم لے کے تھوڑا جہا پانی مسلماناں نوں دیندا سی۔ مسلمان بڑی پریشانی دا شکار سن۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ آئے، آپ نے ویکھیا مسلماناں دے واسطے بڑی مشکل ہے، بڑی پریشانی ہے، پانی لین وچ انہاں نوں بڑی پریشانی دا سامنا کرنا پیندا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے اعلان سنیا، میرے تواڈے پاک نبی نے اعلان فرمایا، اوے کون ہے مسلمانوں جیڑا تواڈے وچوں ایک کنواں خرید کے مسلماناں واسطے وقف کر دے تے محمد الرسول اللہ کو جنت دا ٹکٹ لے لوے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم؟ کون ہے جیڑا ایک کنواں خرید کے مسلماناں واسطے وقف کرے؟ حضرت عثمان غنی بارگاہ مصطفی دے وچ حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ میں حاضر ہاں۔ آپ نے وہ کنواں خریدیا، خرید کے مسلماناں واسطے وقف کر دیتا۔ اے مسلمانوں دنے پانی پیو، راتی پیو، صبح لے کے جاؤ، شامی لے کے جاؤ، ایک کنواں جناب علی مسلماناں واسطے وقف ہو گیا ہے۔ اے حضرت عثمان غنی کتنے مظلوم نے کہ جس وقت آپ دے مکان دا محاصرہ کیتا گیا ہے تے او کنواں جڑا آپ نے خرید کے مسلماناں واسطے وقف کیتا سی او دا پانی آپ دے اوتے بند کر دیتا گیا ہے۔ 40 دن تک حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اوتے جناب علی پانی بند رکھیا گیا ہے۔ آپ انتہائی مظلومیت دے عالم میں شہید کیتے گئے نے۔ تا کر کے میرے نبی نے فرمایا، اے عثمان قیامت دے دن حشر دے میدان دے وچ ہر مظلوم دا امیر اے عثمان تانوں بنا کے لے آندا جاوے۔ حضرت عثمان غنی مظلوماں دے امیر ہون گے، مظلوماں دے امیر ہون گے۔ پھر میرے آقا علیہ السلام نے فرمایا، وَتَشْفَعُ فِي عَدَدِ رَبِيعَةَ وَمُدَرٍ۔ اے عثمان اللہ تعالیٰ نے تانوں یہ شان عطا کیتی ہے، اللہ تعالیٰ نے تانوں یہ عظمت مقام عطا کیتا ہے کہ قبیلہ ربیعہ اور قبیلہ مدر دے بندیاں دی جتنی تعداد ہے اتنے گناہگاراں دی اللہ تعالیٰ تانوں اجازت عطا فرمائے گا، تسی شفاعت کرو، تہاڈی شفاعت دی برکت
بخشش فرما دے۔ اور ایک روایت دے وچ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ میری امت دے 70,000 گناہگار 70,000 گناہگار حضرت عثمان غنی دی شفاعت دے نال بخشے جان گے۔